سارے کے سارے حروف تہجی ایک ایک کی آواز نبی پاک کی شان، بولو سبحان اللہ۔ اللہ نے قرآن میں الف لکھا، الف نے کہا کہ اللہ کا پیارا آ گیا ہے، با نے کہا کہ بے سہاروں کا سہارا آ گیا ہے، تا نے کہا کہ تاجدار انبیاء آ گیا ہے، سا نے کہا کہ سروت کائنات آ گیا ہے، جیم نے کہا کہ جہالت کو مٹانے والا آ گیا ہے، ہا نے کہا کہ حجر اسود کے بوسے دلانے والا آ گیا ہے، خا نے کہا کہ ختم رسول کا تاج پہنے والا آ گیا ہے، دا نے کہا کہ دائے کائنات آ گیا ہے، زا نے کہا کہ ذاکر کائنات ذاکر خدا آ گیا ہے، را نے کہا کہ رحمت بن کر آ گیا ہے، زا نے کہا کہ زمانے کا امام آ گیا ہے، سین نے کہا کہ ساقی کوثر آ گیا ہے، شین نے کہا کہ شافی محشر آ گیا ہے، صاد نے کہا کہ صادق امین آ گیا ہے، زان نے کہا کہ ضعیفوں کا ماوا آ گیا ہے، ہاں تا نے کہا کہ طٰہٰ والا آ گیا ہے، زا نے کہا کہ ظلمت کو مٹانے والا آ گیا ہے، عین نے کہا کہ علم والا آ گیا ہے، غین نے کہا کہ غریبوں کا سہارا آ گیا ہے، غین نے کہا کہ غریبوں کا سہارا آ گیا ہے، فا نے کہا کہ فاتح مکہ آ گیا ہے، کاف نے کہا کہ قرآن والا آ گیا ہے، کاف نے کہا کہ کالی کملی والا آ گیا ہے، لام نے کہا کہ لوح محفوظ کا پیغام لانے والا آ گیا ہے، میم نے کہا کہ مرکز رشد و ہدایت والا آ گیا ہے، نون نے کہا کہ نوری چہرے والا آ گیا ہے، واؤ نے کہا کہ والی بطحا آ گیا ہے، ہا نے کہا کہ ہادی کائنات آ گیا ہے، یا کی آواز ہے بھٹا محبت میں پیغمبر اعظم سے محبت کرنے والوں کی سبحان اللہ کی آواز گونجے گی، نون نے کہا کہ نوری چہرے والا آ گیا ہے، واؤ نے کہا کہ والی بطحا آ گیا ہے، ہا نے کہا کہ ہادی کائنات آ گیا ہے، یا نے کہا کہ یسرب کو مدینہ بنانے والا آ گیا ہے، سبحان اللہ۔ اب میں جناب قاری مظہر اقبال صاحب کی سجائی ہوئی محفل میں دعوت خطاب دیتا ہوں خطیب ذیشان، خطیب انقلاب جناب حضرت مولانا اعجاز الرحمان محمدی صاحب۔ الحمدللہ الذی لہ ملک السماوات والارض الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل وسلم على عبدك نبيك ورسولك محمد اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ وقال اللہ تبارک وتعالی فی مقام آخر هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق
لِيُظْهِرَهُ عَلَى الدِّينِ كُلِّهِ وَلَوْ كَرِهَ الْمُشْرِكُونَ۔ وہ جو چاہے تو قطرے کو سمندر کر دے، وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے، کسی کو تاج سلطانی، کسی کو بھیک در در دے، میرے مولا کریم کی مرضی، وہ جدھر چاہے ادھر کر دے۔ اے اللہ واحد تو امداد ذرا کرنا، اے اللہ واحد تو امداد ذرا کرنا، دنیا کو تیرے خادم پیغام سنا دیں گے، اسلام زمانے میں مٹنے کو نہیں آیا، اسلام زمانے میں دبنے کو نہیں آیا، تاریخ میں یہ مضمون ہم تم کو دکھا دیں گے، اے اللہ واحد تو امداد ذرا کرنا، اسلام کی فطرت میں قدرت نے لچک دی ہے، اسلام کی فطرت میں قدرت نے لچک دی ہے، اتنا ہی یہ ابھرے گا جتنا کہ دبا دیں گے، اے اللہ واحد تو امداد ذرا کرنا، اسلام کے شیروں کو مت چھیڑو نہ تم ورنہ، اسلام کے شیروں کو مت چھیڑو نہ تم ورنہ، تکبیر کے نعرے سے دنیا کو ہلا دیں گے، تکبیر کے نعرے سے دنیا کو ہلا دیں گے، اے اللہ واحد تو امداد ذرا کرنا۔ معزز سامعین و سامعات، اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے کہ اس اللہ نے سانو اسلام جیسی نعمت دے نال مالا مال فرمایا ہے۔ اللہ دیاں ساریاں نعمتاں دے اندروں اے بہت بڑی نعمت ہے، اے او نعمت ہے کہ جس دے اندر کوئی زوال نہیں، جس دی حفاظت دا ذمہ رب نے خود اٹھایا ہے۔ دین اسلام نو ختم کرنے والے بڑے بڑے ابو جہل پیدا ہوئے، انہاں دیاں کوششاں کاوشاں زندگیاں مک گئیاں، ختم ہو گئیاں، لیکن اسلام نو مٹا سکے، پھٹا محبت والے بولو مٹا سکے۔ ویسے گل ہے پاکستان دے بڑے شہراں دے اندر، صوبہ پنجاب اندر ہر شہر دے اندر جاؤ گے نا تو تانوں پھٹے دا کوئی نہ کوئی عالم دین ضرور مل جائے گا۔ اللہ نے اس پنڈ تے خاص رحمت فرمائی ہے، پنجاب دے ہر شہر دے اندر ایک نہیں کئی مل جان گے علماء، خطیب، مسجد دے امام، جنہ دا تعلق اس پنڈ نال ہوئے گا پٹا محبت نال۔ یار تو آڈے پنڈ دے علماء کرام سارے پاکستان نو بلاندے نے، تو جدو اسی تو آڈے پنڈ آئیے تو تو آڈی آواز نہیں نکل دی۔ محبت دا اظہار کرو، پیار دا اظہار کرو۔ میں کدے کدے سوچنا ہونا کہ اللہ نے اس پنڈ تے اتنا خاص انعام کیتا ہے، اتنی رحمت کیتی ہے، اتنے کثیر تعداد نال علماء نے
ਜਿਹੜੇ ਦੀਨ ਦਾ ਕੰਮ ਕਰ ਰਹੇ ਨੇ ਪੂਰੇ ਪਾਕਿਸਤਾਨ ਅੰਦਰ। ਮੈਂ ਸੋਚਣਾ ਅਗਰ ਚੰਨ ਤੇ ਦੁਨੀਆ ਆਬਾਦ ਹੋਈ ਨਾ ਤੇ ਅਗਰ ਉਥੇ ਇਨਸਾਨ ਆਬਾਦ ਹੋਏ ਤੇ ਉਸ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾ ਮੌਲਵੀ ਵੀ ਪੁੱਟਾ ਮੁਹੱਬਤ ਦਾ ਹੀ ਹੋਏਗਾ। माशाअल्लाह इतने ज्यादा हुफाज़े कराम ने, इतने ज्यादा आलमे दीन ने, अगर उन्हां दे अंदर शौक है, ज़ौक है ते अवाम अंदर भी शौक ज़ौक होना चाहिए ना जी। हुण तुहाडी आवाज़ ढिली नहीं होनी चाहिए। मुहब्बत नाल और प्यार नाल बेदारी दा सबूत देंदे होया मेरी गल नाल, मेरी हां दे नाल हां मिला के चलियो। मैं दस ए रहा वां कि अल्लाह ज़ुल जलाल ने जो साडे ते इनाम फरमाया, इस्लाम जैसी सानू नेमत अता फरमाई, इस इस्लाम नू मिटान वास्ते बड़े बड़े सरकश, बड़े बड़े अबू जहल पैदा होए, लेकिन इस इस्लाम दा अलिफ तक ना मिटा सके। उन्हां दियां जिंदगियां मुक गईयां, खत्म हो गईयां। अज जेड़े नार्वे दे अंदर कुरान मजीद नू जलान दी कोशिश करते ने, कदे मेरे पाक पैगंबर दे खाके बनांदे ने, इन्हां बेचारियां दा बस नहीं चलदा, ये मजबूर ने। इन्हां दे प्यो दादे भी इस कोशिश अंदर मर गए, मिट गए, खत्म हो गए। हजरात जदों दा इस्लाम शुरू होया उस वक्त तो लैके ये शैतानी लश्कर पूरा लाओ लश्कर अपनी पूरी कुव्वत दे नाल इस्लाम दे खिलाफ बरसरे पेकार है, लेकिन इस्लाम दा बाल भी बिंगा ना कर सके, इस्लाम दा अलिफ तक, इस्लाम दी एक ज़ेर तक ना मिटा सके। आज भी बड़ी कोशिश अंदर ने, बड़ी कावश अंदर ने, उन्हां दा बस नहीं चलदा। मजबूर हो के फिर दुख अंदर, तकलीफ अंदर, हसद दे अंदर, साड़ अंदर आके कदे कुरान मजीद नू जलान दी कोशिश की जाती है, कदे मेरे पाक महबूब दे खाके बनाए जाते ने। मैं तुहाडे तवस्सल ते वसादत दे नाल उन्हां कुफर दे ऐवाना तक आवाज पहुंचाना चाहना वा। जदों इस्लाम शुरू होया सी उस वक्त भी मिटान वालियां ने बड़ियां कोशिशां कीतियां। मेरे रब ने उमर जर्रार पैदा फरमाया, इस्लाम नू उमर जैसी नेमत अता फरमाई। इस्लाम दा नूर मक्के विचों निकल के पूरे आलमे इस्लाम अंदर, पूरी दुनिया दे कोने कोने अंदर फैलिया। उस वक्त भी उमर नू अल्लाह ने पैदा फरमाया, उमर इस्लाम अंदर दाखिल होया, इस्लाम ताकतवर होया। अज भी नार्वे दे अंदर एक बदबख्त ने कुरान नू जलान दी कोशिश की थी। उमर नामी नौजवान ने बढ़ के पूरी उम्मत दा सर फखर नाल बुलंद कीता है। उन्हां नू दसना चाहना, पैगाम देना चाहना, तुहाडे वड्डियां ने भी बड़ियां कोशिशां कीतियां, लेकिन इस्लाम दे खिलाफ कामयाब ना हो सके। ओ जालिमो, जितने भी खाके बनाओ, जितने भी कुरान मजीद दे नुस्खे जलाओ, मोमना दे दिलां अंदरों, मुसलमानां दे दिलां अंदरों ना मुहम्मद दा प्यार खत्म हो सकदा है, ना कुरान मजीद दा प्यार खत्म हो सकदा है। हजरात तवज्जो करो, जिन्ना लोगां दी मैं गल करना चाहना, जेड़ी बात मैं दोनों दसना चाहना वा। इस्लाम दा इब्तदाई दौर है, पता जिना याद जिना पढ़िया होएगा, सुनिया होएगा। एक वक्त तो सी ए नार्वे वाले कुफर दे आलमे कुफर वाले जितने भी बदबख्त बेईमान ने, इन्हां दे परदादे दादे मक्के दे अंदर उन्हां दा बड़ा रोब सी। मक्के दे अंदर उन्हां दियां बड़ियां चुदराहटां सन। एक वक्त तो सी जदों मेरे पाक नबी नो मक्के दे अंदर बैतुल्ला दे सहन दे अंदर नमाज पढ़न दी इजाजत नहीं सी। मेरे पाक नबी नमाज पढ़ दे, ए बदबख्त ओजरियां रिया के मेरे पाक नबी दे कमर ते रख दे। आका ने सलातो वसलाम नमाज पढ़न तो मजबूर ने, तंग ने, परेशान ने, बाजारां दे अंदरों गुजरना मुहाल हो गया। एक वक्त तो सी जदों इन्हां बदबख्तां दा जोर चलदा सी, इन्हां ने बड़ियां कोशिशां कीतियां, इतनियां ज्यादा कोशिशां कीतियां, इतनियां ज्यादा चालां चलियां। इन्हां दा ज़हन सी इस्लाम मिट जाएगा, खत्म हो जाएगा। जेड़ा दिन रात दावत देंदा इन्नी रसूलुल्लाह, मैं अल्लाह दा नबी हां, मैं अल्लाह दा रसूल हां, इंदी औलाद कोई नहीं, इंदा नाम मिट जाना है, बड़े खुश हो रहे ने। अल्लाह ज़ुल जलाल नू कुछ होर ही मंजूर है।
میرے رب نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نو اسلام دی نعمت دے نال مالا مال فرمایا صحابی رسول بیان کردا ہے جدوں عمر نے کلمہ پڑھیا جدوں عمر اسلام اندر داخل ہویا اللہ ذوالجلال نے مسلماناں نو عزتاں دے چھڑیاں اسلام نو عزتاں مل گئیاں کون عمر اسلام اندر داخل ہویا اللہ اکبر اللہ جس دے بارے شعر بولیا ہے تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا اسی تے اس عمر دے منن والے اسی تے اس عمر دے پیروکار جس نے بیت اللہ دے اندر پہنچ کے اعلان کیتا سارے مکے والے انو اعلان ہو گیا پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس کی طاقت ہے پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس کی طاقت ہے اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا اللہ اکبر اللہ حضرات اسیوں سمر دے منن والے آؤ لوگوں میں دستا جاؤں اللہ ذوالجلال نے اسلام نو عزتاں دتیاں اسلام نو طاقتاں دتیاں نے میرا عمر اسلام اندر داخل ہویا آج جڑے لوگ اسلام نو مٹانا چاہندے نے رب دا قرآن بولیا فرمایا یریدون لیطفئوا نور اللہ بِأَفْوَاهِهِمْ وَاللَّهُ مُتِمُّ نُورِهِ اللہ ذوالجلال فرما دینے اسلام نو مٹان والے بڑیاں کوششاں کر دینے لیکن وہ کدے مٹ نہیں سکدا جس دیاں رب حفاظتہ کرے فنوس بن کر جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے حضرات انہاں دیاں کوشاں ناکام نے انہاں دے سارے حربے ناکام نے اسلام دے منن والے آنے ہر دور دے اندر اسلام دے منن والے آنے ہر دور دے اندر اسلام دی خاطر قربانیاں دیتیاں نے آج اگر مسلمانہ دے اندروں سنی وہابی دا رولا مک جائے آج مسلمانہ دے اندروں شیعہ سنی دا رولا مک جائے اے ہوا ختم ہو جائے اے تفرق مک جاون اللہ ذوالجلال دی قسم ہے اسی تے انہاں دے پیروکاراں جڑے 313 ہو کے 1000 دے نال لڑ گئے اسی تے انہاں دے پیروکاراں جڑے 3000 ہو کے لکھاں دا مقابلہ کر گئے او کیوں مقابلہ کر گئے انہاں دے اندر شیعہ سنی وہابی دیوبندی بریلوی کوئی نہیں سے کل مسلمان سن پیغمبر دے صحابہ سن اسلام دے غلام سن اسلام دے پیروکار سن اسے وجہ تو لڑ گئے بلکہ میرے رب دا وعدہ ہے اگر تو ہاڈے اندر اتحاد پیدا ہوئے اگر تو ہاڈے اندر پیار تے محبت پیدا ہوئے اللہ ذوالجلال دا وعدہ ہے اللہ اپنی مدد نازل کردہ ہے حضرات اگر بدر دے اندر 313 واسطے اسمانہ تو فرشتے اتر سکتے ہیں آج ویکھو امت دا حال کی ہے آج ویکھو لوگاں دا حال کی ہے مسلمانہ دی حالت کی ہے
ہر جگہ تے مسلمان کٹیا جا رہا ہے، ہر جگہ تے مسلمان دا خون بہایا جا رہا ہے۔ اج اسی دعاواں بڑیاں کرنے آ لیکن آسماناں تو مدد نہیں اتر دی، آسماناں تو فرشتے نہیں اتر دے۔ وجہ کی ہے؟ ساڈے اندر اتحاد کوئی نہیں، ساڈے اندر محبت کوئی نہیں۔ آؤ لوگوں میں دسدا جاواں اس اسلام دے اسلام ساڈے تک پہنچیا کنا راواں تو گزر کے، کنا مشکلاں تو گزر کے اسلام ساڈے تک پہنچیا ہے۔ یاد کرو او وقت نو جدو حضرت سمیہ رضی اللہ تعالی عنہا، ہاں میں دسنا چاہنا اینا کفر والیاں نو، خاکے بنان والیاں نو، قرآن جلان والیاں نو، او تسی مرداں دا مقابلہ کی کرنا ہے؟ اسلام دیاں عورتاں دا مقابلہ کوئی نہیں، اسلام نو منن والیاں عورتاں دا بھی مقابلہ کوئی نہیں۔ حضرات مکے دا سارا کفر جمع ہو گیا، حضرت سمیہ رضی اللہ تعالی عنہا دے خلاف ابو جہل بے ایمان کہندا ہے نہیں سمیہ مینوں پتہ چلیا ہے تو کلمہ پڑھ لیا ہے، تو مسلمان ہو گئی ہے۔ سمیہ گل سن لے، اگر کلمہ نہیں چھڑے گی میں تیرے ٹکڑے کر دیاں گا، میں تینوں قتل کر دیاں گا۔ حضرت سمیہ بول دیاں نے کہندیاں نے میں ابو جہل تو جو کرنا کر لے، تو جو کرنا کر لے، سمیہ کلمہ نہیں چھڑ سکدی۔ اس بدبخت نے حضرت سمیہ نو مکے دے بازار اندر، مکے دے چوک اندر لٹا کے دو اٹھاں دے نال حضرت سمیہ دے جسم نو دو حصیاں دے اندر تقسیم کر دیتا ہے۔ جسم کٹ گیا ہے، جسم دو حصے ہو گیا ہے، لیکن اما سمیہ نے کلمہ نہیں چھڑیا۔ حضرات توجہ کرو، تسی تے پھر بھی مردو اسلام نو منن والیاں عورتاں دی رب نے انہاں نو بڑیاں دلیریاں دتیاں نے۔ آؤ لوگوں میں دساں اے تاں اس امت دی گل ہے، اس امت دیاں عورتاں مسلمان عورتاں خواتین بڑیاں بہادر تے دلیر نے۔ بنی اسرائیل دی گل دساں جس دل اندر ایمان آ جاوے اس دل نو پوری دنیا مل کے ہلا نہیں سکدی۔ پتہ جے نہ جان دے اونا قرآن دے اندر اللہ ذو جلال نے حضرت آسیہ دا ذکر فرمایا، بی بی آسیہ دا ذکر فرمایا۔ کیوں فرمایا؟ بڑیاں بڑیاں عورتاں گزریاں نے، میرے پاک نبی فرماندے نے چار عورتاں کامل گزریاں، چار بیبیاں کامل گزریاں، انہاں دے اندر حضرت آسیہ بھی شامل ہے۔ آسیہ دا ذکر قرآن اندر کیوں آیا؟ اللہ نے واقعہ قرآن اندر کیوں بیان فرمایا؟ کیونکہ حضرت آسیہ نے وقت فرعون دا مقابلہ کیتا ہے، وقت بدماش دا مقابلہ کیتا ہے۔ فرعون دی بیوی ہو کے فرعون دے خلاف کھڑی ہو گئی، کیونکہ اب ماں آسیہ دے دل اندر ایمان آ گیا۔ فرعون کہندا ہے نہیں آسیہ اگر میرا کلمہ نہیں پڑھے گی، اگر مینوں رب نہیں مننے گی، آسیہ تینوں سزاواں دیواں گا، ایسیاں سزاواں دیواں گا، تینوں قتل کر دیاں گا، طرح طرح دے ڈراوے دے رہا ہے۔ میں قربان جاواں اما آسیہ دے ایمان تو۔ حضرت آسیہ کہندیاں نے میں فرعون تیرا جو دل کردہ کر لے، میں تا اس نو رب منیا ہے جڑا موسیٰ دا رب ہے، جڑا ہارون دا رب ہے۔ فرعون کہندا نہیں آسیہ تینوں روٹی میں کھلانا وا، تینوں کھانے میں دینا وا، تینوں روزیاں میں دینا وا، مینوں چھڈ کے کسے ہور نو رب مننی ہے۔ اما آسیہ کہندیاں نے میں فرعون میں تے اس نو رب منیا ہے، میں تے اس نو داتا منیا ہے جیڑا تیرا بھی رب ہے، ساری کائنات دا رب ہے۔ اللہ اکبر، اللہ سارے جگ نو پالن والا میرا اللہ سارے جگ نو پالن والا میرا اللہ سارے جگ نو
سارے جگ نو پالن والا میرا اللہ ڈگ دے یار سنبھالن والا میرا رزق پہاڑ دی تے تھلے وی رزق پہاڑ دی تے تھلے وی کی تو پوچھنا ہے کیڑیاں دے منہ ڈالن والا میرا اللہ سارے جگ نو حضرات اما آسیہ فرعون اگے ڈٹ گئی کیوں؟ عورت کمزور ذات ہے لیکن دل اندر ایمان آیا ایمان نے اتنی طاقت اور اتنی قوت دے چھڑی ہے کہ وقت دے فرعون اگے بادشاہ اگے ظالم سرکش اگے ایک عورت ہو کے ڈٹ گئی ہے دل اندر ایمان آ گیا حضرات اے تا امت محمدیہ ہے نا جنہ دا ایمان اونا لوگاں نالو کئی گنا زیادہ مضبوط ہے تسی اما سمیہ دا واقعہ سنیا جسم دو ٹکڑے ہو گئے ابو جہل نے مکے دے بازار اندر لٹا کے قتل کر چھڑیا شہید ہو گئیاں لیکن ایمان نہیں ڈولیا حضرات اسی اونا لوگاں دے پیروکار ہاں اونا لوگاں دے منن والے ہاں او سارا کفر جمع سی مکے دے سارے بدماش جمع سن اونا نے حضرت بلال دی منہ دی آواز بند نہیں کر سکے او کلمہ چھڑانا تے دور دی گل لے ایمان تو ہٹانا تے دور دی گل لے میرے بلال دی آواز نو پست نہیں کر سکے ابو جہل نے بڑا زور لگایا ابو لہب نے بڑا زور لگایا عتبہ نے بڑا زور لگایا انہاں سارے نے امیہ بے ایمان نے بڑا زور لگایا میرے بلال دا کلمہ چھڑانا تے دور ہے بلال دی احد دی آواز نو پست نہیں کر سکے حضرات اسی اونا لوگاں دے منن والے ہاں اونا دے پیروکار ہاں آج ساڑھے تے پورا کفر چڑھ دوڑے آئے سارا کفر جمع ہو گیا ہے اسلام دے خلاف مسلمانہ دے خلاف اللہ ذوالجلال دی قسم ہے مسجد دے اندر بیٹھ کے کہنا چاہنا ہوا اللہ نو گواہ بنا کے کہنا چاہنا ہوا اے سارا کفر پہلے بھی جمع ہویا سی اسلام دا کچھ بگاڑ نہیں سکے سن اس تو بعد بھی جمع ہویا اسلام دا کچھ بگاڑ نہیں سکے آج بھی جمع نے اور قیامت تک جمع ہوندے رہن گے اسلام دے منن والے آندہ ایک ذرہ برابر بھی نقصان نہیں کر سکن گے اسلام دا پرچم پوری دنیا تے لہراندہ روے گا میرے محمد دا فرمان پوری دنیا تے چمکدہ روے گا قرآن پوری دنیا تے دمکدہ روے گا نعرہ تکبیر شان رب العالمین شان مصطفیٰ شان صحابہ رفت صحابہ سارے اپنا دائیں ہاتھ بلند کر کے نعرے کا جواب دے نعرہ تکبیر ہم اپنے نبی کے آپ نے جواب دینا دیوانے ہم اپنے نبی کے ہم اپنے نبی کے ہم اپنے نبی کے شہزادہ اہل حدیث حضرت مولانا اجاز الرحمن محمدی صاحب حضرات توجہ اج پورا عالم کفر مسلمانہ دے خلاف جمع ہے مسلمان او ہندہ ہے جڑا سارے پیغمبران دی عظمت نو مندہ ہوئے اقرار کردہ ہوئے اسیں اس دشمنی اندر آکے حضرت عیسیٰ دی گستاخی نہیں کر سکتے حضرت موسیٰ دی گستاخی نہیں کر سکتے تو رات چاہے بدل گئی ہے تحریف شدہ ہے لیکن اسی بے ادبی نہیں کر سکتے انجیل چاہے تحریف شدہ ہے لیکن اسی بے ادبی نہیں کر سکتے مومن تے مسلمان او ہویا کردہ ہے جڑا سارے پیغمبران تے ایمان رکھدا ہوئے انہاں دا ادب و احترام کردہ ہوئے لیکن ایک بڑے درد دل نال گل کرنا چاہنا بھٹا محبت دے رہشیو ارد گرد تو آن والے ہو اس مجلس دی وسادت نل تو آڈے کو ایک سوال کرنا چاہنا ایک فریاد کرنا چاہنا اسی کسے نبی دی گستاخی تے نہیں کر سکتے اونا دی کتاب دی بے ادبی تے نہیں کر سکتے اونا دیا کتاباں چاہے منسوخ شدہ نے قرآن دے آمن تو بعد لیکن اسی مومن ہاں مسلمان ہاں ساریاں آسمانی کتاباں تے یقین رکھنے ہاں لیکن جو اونا دیا مصنوعات نے اونا دیا چیزاں نے
کم از کم انہاں دا بائیکاٹ تے کر ہی سکدے ہاں کہ نہیں؟ جنہاں نے میرے محبوب دے خاکے شائع کیتے، قرآن نو جلان دی کوشش کیتی، انہاں دے مصنوعات دے بائیکاٹ کر سکدے ہو کہ نہیں؟ جس دل اندر ایمان ہے اس نو کسے مولوی تو فتوہ لین دی ضرورت نہیں کہ انہاں چیزاں دا بائیکاٹ کیتا جا سکتا ہے کہ نہیں۔ جو بھی ہو جائے یارو وہ ایسی چیز کوئی تیار ہی نہیں کر دے جن دے تو بغیر زندگی گزر نہ سکتی ہوئے۔ چیزاں عام استعمال دیاں نے، اگر نبی نال سچا پیار ہے، سچی محبت ہے، اگر قرآن دی محبت دل اندر ہے، سچے دل نال وعدہ کرو جنہ میرے محبوب دے خاکے شائع کیتے، جنہ نے قرآن نو جلاون دی کوشش کیتی، انہاں بدبختاں دی ہر مصنوعات دا سے بائیکاٹ کران۔ اللہ اکبر۔ حضرات توجہ کرو، میں گل اے سمجھا رہا کہ اسلام نو مٹان والے بڑیاں کوششاں کیتیاں لیکن نے مٹ سکیا؟ کنیاں کوششاں کیتیاں نے؟ حضرات توجہ کرو، مکہ شہر دے اندر امیہ نو پتا چلیا بلال میرا غلام مسلمان ہو گیا وے۔ امیہ کہندا بلال اگر تو کلمہ نہیں چھڑنا، اگر تو باز نہیں آنا تے پھر گل سن لے، تیرا کھانا پینا بند ہے۔ حضرت بلال کہندے نے منظور ہے۔ امیہ بے ایمان نے صرف اس حد تک ظلم نہیں کیتا، ابو جہل بھی معاون ہو گیا۔ ابو جہل بھی معاون ہے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں کلمہ چھڑانا جاندے نے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نو دوبارہ اپنے دین تے لے آنا جاندے نے۔ میں قربان جاواں حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دے خلاف سارے جمع ہو گئے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، ایک دفعہ میری آنکھ نے کی منظر ویکھے آئے، اینا سارے بدبختاں نے جمع ہو کے حضرت بلال نو پکڑے آئے، انج گلے دے اندر رسا پایا، گھسیٹ دے مکے دے چوک اندر لے آئے۔ ابو جہل کہندا ہے آج پتا چلے گا ایدہ ایمان کننا کو مضبوط ہے۔ حضرت بلال نو ابو جہل ماردہ شروع کیتا، مار رہے آئے۔ جدو ابو جہل تھک گیا، امیہ کہندا سہڑتے ہو، میں جا اپنا وس لانا، اپنا زور لانا۔ امیہ بدبخت نے بھی مار دیا دوئے تھک گئے۔ دوپہر دا وقت ہو گیا، حضرت بلال بے خوش ہو گئے، چوک دے اندر لیٹے ہوئے، بے ہوش لیٹے ہوئے نے۔ اے دوئے بدبخت گھر چلے گئے نے۔ کڑک دی دھوپ دے اندر، عرب دی گرمی دے اندر میرا بلال چوک اندر لیٹے آئے۔ ابو بکر صدیق دا گزر ہویا، حضرت ابو بکر نے جا کے میرے پاک نبی نو دسے آئے، کہندے نے سونیا نبیا او جڑا کالے رنگ والا غلام ہے جس دا نام بلال ہے، آقا تسی انہوں جان دے ہو گئے۔ آقا فرماندے نے خواہ ابو بکر میں جاننا ہوا۔ حضرت ابو بکر کہندے نے سونیا آج تانوں پتہ کی کھویا ہے، اونا دعا بدبختاں نے اس غلام نو اتنا زیادہ مارے آئے، او تا چوک اندر بے خوش لیٹے آئے۔ آقا اس نو پانی پلان والا کوئی نہیں، اس نو بچان والا کوئی نہیں، او تا بے خوش لیٹے ہوئے۔ میرے پاک نبی فرماندے نے ابو بکر جاؤ اس غلام نو خرید کے لے آؤ۔ حضرت ابو بکر گئے، جا کے امیہ نو کہنے لگے میرے کو ایک بڑا سونا غلام ہے جیڑا تیرے مذہب والا ہے، آج جیڑا کالا جا غلام ہے اے میرے مذہب والا ہے، انج کر سودا کر لے، او غلام تو لے جا، آ غلام میں نو دے دے۔ امیہ نے جدوں ویکھیا ابو بکر تے سودا کرنا چاہندا ہے، امیہ کہندا ابو بکر میں صرف غلام دے بدلے غلام نہیں دینا چاہندا بلکہ کچھ پیسے بھی لینا چاہنا، سونا چاندی دا مطالبہ کرنا وا۔ ابو بکر صدیق نے دے چھڑے آئے، سونا چاندی دے کے پیسے روپیے دے کے نال غلام دے کے حضرت ابو بکر صدیق نے حضرت بلال نو خریدے آئے۔
خرید کے اللہ واسطے آزاد کر چھڑیا ہے۔ حضرات میں دسنا چاہنا ہوں انہوں نے بڑے ظلم کیتے، بڑیاں کوشاں کیتیاں، کس وجہ تو او کہندے سن بلال اگر تو کلمہ پڑھنا ہے، اگر تو توحید دا اقرار کرنا ہے، پھر انج کرنا آہستہ آواز دے اندر کر لے، اچھی آواز اندر نہ بولیا کر۔ حضرات توجہ والی بات ہے، میرے بلال نے مارا کھا لیاں، میرے بلال نے انہاں دے ظلم برداشت کر لے، لیکن بلال دی آواز میں ایسا نہیں ہو سکے۔ ظلم پر ظلم سہ کر، ظلم پر ظلم سہ کر یہ بولے بلال ظالموں یہ تمہارا غلط ہے خیال، دامن مصطفیٰ میں کیوں چھوڑ دوں، اتنا کمزور ایمان ہمارا نہیں۔ اللہ اکبر اللہ۔ حضرات انہاں دی ترجمانی میں اپنے لفظاں دے اندر انج کردا جاواں، انہاں نو رب نے شاناں پھر کیوں دتیاں، اس وجہ تو دتیاں انہاں اسلام دے خاطر ساریاں قربانیاں پیش کیتیاں، ہر طرح دی تکلیف گوارا کر لئی ہے۔ میں پھر انہاں دی ترجمانی اپنے لفظاں دے اندر انج کردا جاواں، جگہ جگہ تے اللہ دے فضل نال میں پھر اعلان کردا جا رہا ہوں، انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ آقا دے اشارے تو قربان ہو گئے، انہاں لیتے جنتاں دے اعلان ہو گئے، گھر بار نالے بیوی بال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ حضرت بلال دی شان اندر کہندا جاواں، حبشی نو ویکھ لو، حبشی نو ویکھ لو ذرا وی نہیں ڈولیا، حبشی نو ویکھ لو ذرا وی نہیں ڈولیا، کولیا تے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ کولیاں تے لیٹے انگاریاں تے لیٹے، لیکن میرے بلال دا ایمان نہیں ڈولیا۔ اللہ اکبر اللہ۔ حبشی نو ویکھ لو ذرا وی نہیں ڈولیا، کولیاں تے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا، کیویں سانو حوصلے بلال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ حضرات توجہ کرو، گل مختصر کر رہا ہوں، آخری گلہ میری گل ختم ہے۔ جیڑی گل میں سمجھانا چاہنا ہوں، اسلام دے خلاف لوگاں نے بڑے پروپگنڈے کیتے، اسلام نو منن والیاں دے خلاف طرح طرح دیاں سازشاں کیتیاں، ہر دور دے اندر انہاں نے اپنیاں چالاں چلیاں، میرے رب نے مدداں کیتیاں نے۔ میرے پاک نبی فرماندے نے لوگوں ایک وقت ایسا آئے گا، جتنے بھی اسلام دے خلاف سازشاں کرنا والے انہاں دیاں سازشاں ناکام ہون گیاں، ہر جگہ تے سلام پہنچے گا، ہر گھر دے اندر اسلام داخل ہوئے گا، چاہے وہ کچا گھر ہوئے چاہے پکا گھر ہوئے، ہر گھر دے اندر اسلام جائے گا، اسلام دا جھنڈا ہر گھر تے لہرائے گا، پوری دنیا دے اندر جپے چپے تے ہر جگہ تے اسلام پہنچ کے روے گا۔ آج تسی ویکھدے پئے ہو کس طرح سارے کافر جمع ہو کے اسلام نو مٹانا چاہندے نے۔ میں تواڈے کول ایک وعدہ لینا چاہنا وا، تواڈے کول ایک وعدہ لینا چاہنا وا، اللہ واسطے میرے نال ایک وعدہ کرو، جس طرح سارے کافر آپس اندر جمع ہو گئے، جس طرح سارا کفر آپس اندر جمع ہو گیا، یہودی عیسائی کمیونسٹ سارے
سارے آپس اندر ایک جان ہو گئے جنہ دے بارے قرآن بولیا اے کافر مسلمانہ دے خلاف آپس اندر ایک نے حضرات سارا کفر جمع ہو گیا ہے سارے کافر جمع ہو گیا آپس اندر اسلام نو مٹان دے خاطر اسلام دے خلاف اسی مسلمان ہو گئے اسی کلمہ نبی دا پڑھ کے ساڈا قرآن ایک ہے ساڈا رحمان ایک ہے ساڈا نبی ایک ہے ساڈی کتاب ایک ہے ساڈا کلمہ ایک ہے ساڈا قبلہ ایک ہے اس دے باوجود مسلمانہ دے اندر اتنے زیادہ تفرقے ہو گئے اس دے باوجود مسلمانہ دے اندر اتنیاں جماعتاں بن گئیاں کوئی 3-4 صحابہ نو لے کے انہاں دا مقام نبیاں تو زیادہ کر رہے ہیں باقی صحابہ نو گالاں کڑ رہے ہیں کچھ امامہ دے خلاف دن رات تقریراں کر رہے ہیں ایک امام والے دوسرے امام والے نو گالاں کڑ دینے حضرات ایک فرقے والے دوسرے فرقے والے نو گالاں کڑ دینے اللہ دا واسطہ دے کے کہنا چاہنا وہاں حضرات جیڑا کلمہ پڑھنا والا میرے پاک نبی نو اپنا میرے سونے نبی نو آخری نبی منن والا جیڑا لا الہ الا اللہ محمد الرسول اللہ دا اقرار کرنا والا ہے حضرات اس دنال فقہی اعتبار نال اختلاف ہو سکدا ہے بڑے موضوعات اختلاف ہو سکدا ہے بڑے مسئلات اختلاف ہو سکدا ہے لیکن اللہ دا واسطہ ہے اون دیتے کفر دا فتوہ نہ لگاؤ اون دیتے گستاخی دا فتوہ نہ لگاؤ آپس اندر ایک دوسرے تے فتوے لگاتے ایک دوسرے دے دشمن نہ بنو ایک دوسرے دے خلاف محاذرائی نہ کرو حضرات سارے وہابی سنی دیوبندی بریلوی سارے ایک جماعت جمع ہو جاؤ سارے ایک جماعت بن کے اونا کفر والے آنو او اسلام نو مٹان والے آنو پیغام دے دو ساڑھے آپس اندر جتنے مرضی اختلاف ہون لیکن اکی سونے نبی دی حرمت واسطے سارے ایک جانا آپس اندر جتنے بھی ساڑھے اختلاف ہون قرآن دی حرمت واسطے نبی دی عظمت اور حرمت واسطے اسلام دی خاطر اسی کفر دے خلاف ایک جانا ایک جماعت یار ایک بندہ ہی اپنی اصلاح کر لوے تنال دے تک دعوت پہنچا دے وے تے مقصد پورا ہو جاندہ ہے تسی جتنے سنن والے بیٹھے ہو کیا تہاڈا یقین اور اے ایمان ہے کہ آپس اندر ساڑھے جتنے بھی اختلاف ہومن سنی وہابی دیوبندیاں بریلویاں دے جتنے مرضی اختلاف ہومن لیکن جڑا کلمہ پڑھ دائے اسی اس نو لال لے کے کافران دے خلاف ایک جماعتاں کر دے ہو وعدہ انشاءاللہ ہاتھ کھڑے کر کے ٹنڈے ہاتھ نہیں بلند ہاتھ کھڑے کر کے دسو جڑا نبی دی عزت اور حرمت دی خاطر کافران دے خلاف آپس دے اختلافات مٹا کے کافران دے خلاف ایک جانے او اچھی آواز نہ کہہ دے انشاءاللہ بہت شکریہ بہت مہربانی اگر صرف انہیں جتنے لوگ آئے ہو تسی سچے دل نال اس بات نو تسلیم کر لو تے باہر جا کے ایک بندے نو سمجھا دے دعوت دے دے انشاءاللہ اس کانفرنس دا اس جلسے دا مقصد پورا ہو جائے گا اللہ کو دعا ہے اللہ سانو سمجھ کے عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین